بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو رحمانی نیوز دا پروگرام سوہنا دیس پنجاب تے میں تہاڈا ہوسٹ شاہد حسن۔ تے اج دے پروگرام دے اندر اسی تہاڈے واسطے اس پتر نوں، جنہاں نے اپنے علاقے چ نہیں، پوری دنیا چ اک اپنا نام گڈ کے پوری دنیا دے اندر اک اپنی پہچان بنائی اے، جنہاں دے اکثر تسی ویکھدے ہونے ہو کھیلاں دے اندر، پنجابی دے کلچر دے، کبڈی، نیزہ بازی اندر کمنٹری سندے ہو، تہانوں اونی دیر تک کمنٹری دا مزہ نہیں آوندا جنی دیر تک تسی نمبر 1 اچھے کمنٹیٹر نوں سن کے تے اپنے دلاں نوں گرماندے نہیں ہے۔ اج میں تہاڈی خدمت دے اندر اوہ اچھے کمنٹیٹر جیہڑے نمبر 1 پوری دنیا دے کمنٹیٹر نیں، حافظ امجد صاحب، رحمانی نیوز وچ انہاں نوں میں ویلکم کرنا واں۔ جی حافظ صاحب۔ ہاں جی، السلام علیکم۔ سب توں پہلے تے رحمانی نیوز، رحمانی سارے چینل دا بہت زیادہ شکریہ کہ جنہاں نے، اس توں پہلے بہت وڈے لوکاں نوں انہاں نے دعوت دتی۔ میں بڑے بڑے آرٹسٹ، فنکار، اداکار ویکھے، قراء حضرات ویکھے اور نعت خواں حضرات ویکھے جنہاں the interview ایتھے ہویا۔ سو میں اک امید سی میرے دل دے وچ، اک چاء سی کہ میں وی کسے ویلے اس خوبصورت جیہڑا ساڈا رحمانی نیوز چینل ہے، ایہدے اسی وی پروہنے بناں گے۔ سو میں بہت زیادہ شکریہ ادا کرنا اس پوری ٹیم دا کہ جنہاں نے ٹیم ورک دی محنت دے نال چند مہینیاں دے وچ اپنی اس نیوز دا نام پوری دنیا تے روشن کیتا ہے۔ سو ساری ٹیم دا بہت زیادہ شکریہ، مہربانی۔ جی حافظ صاحب، تسی ایہہ دسو کہ پروگرام جیہڑا ہے، جیہڑا تسی اپنا انیشیئیٹ لیا ہے، ایہہ کدوں تسی اپنا جیہڑا کھیلاں دے اندر کمنٹیٹر جیہڑا سی، ایہدے سپورٹ دے اندر تسی اپنا آغاز کیتا سی؟ سر صاحب، سب توں پہلے تے گل ایہہ وے کہ بندے دے اندر اک ٹیلنٹ ہوندا ہے، اوہنوں پالش کرن دی ضرورت ہوندی ہے۔ بندہ کوئی وی ہے، اللہ تعالیٰ نے کسے ٹیلنٹ توں خالی نہیں کیتا۔ سو میں اک چھوٹا جیہا پلیئر ساں کبڈی دا، تے اوہ چھوٹا موٹا میچاں تے جانا، اوہ میچ تے کدی مطلب کوئی شے لبھ جانی، کوئی نہ لبھنی، لیکن سب توں وڈی گل سی کہ میرے، جنہاں نوں میں ویکھ کے کمنٹری شروع کیتی، پہلوان اصغر علی رحمانی، میرے استاد، جنہاں دے میں پچھے بہندا رہیا پچھلی سائیڈ تے، اور انہاں دے لفظاں تے غور کیتا ہے، انہاں نوں سنیا ہے۔ شاید میں ایتھوں تک پہنچ ہی نہ سکدا کہ میرے تے انہاں دی رہنمائی نہ ہوندی، میرے تے ایہہ مہربانی دا ہتھ نہ ہوندا۔ سو میں سمجھنا کہ میرے تے اگر پوری دنیا تے لوک مینوں سندے نیں تے سب توں پہلی سیڑھی میرے استاد نیں۔ میں انہاں نوں سلام پیش کرنا جنہاں نے ہر جگہ تے مینوں پازیٹو رول ادا کرن دی ہمت دتی، جرأت دتی اور انہاں دی شاعری میں پڑھدا ساں۔ اور سیٹھی صاحب، ایہہ 2003-4 دی گل ہے۔ استاد ہوری تے پہلے ہی کدھرے کردے سن تے میں 2003-4 توں انہاں نوں سننا شروع کیتا اور باقاعدہ 2006-7 توں میں مائیک پھڑن لگ پیا اور اس توں بعد کافی زیادہ میچز جیہڑے میں کیتے۔ اچھا، ایہہ دسو، تہانوں سب توں اچھے ایونٹ جیہڑے نیں کبڈی دے، جیہڑے تسی اج دن تک کیتے ہون تے جنہاں چ تہانوں بڑی خوشی محسوس ہوئی ہووے، اوہ اک ایونٹ the کوئی تسی تھوڑا سارا سانوں دسو۔ سب توں زیادہ ویکھو میچ جیہڑا ہے، ایہہ اک، جیویں کہندے نا کہ بندہ جیہڑے کم دی اوہدے دل چ چاہت ہووے یا خوشی ہووے، کوئی وی شوق نال کم کردا ہووے تے بندہ اس کم دے وچ پروفیشن بن کے تے اوہدے چ روزی کمائی جائے تے اوہ بڑی وڈی گل ہوندی ہے۔ سو میں سمجھنا کہ میری اس واسطے وی بڑی خوش قسمتی ہے کہ میں استاد ہوراں دے پچھے لگ کے ایہہ کم کیتا اور اوہو ہی میرا ذریعہ معاش بنیا۔ تے جیہڑا تسی کہندے ہو کہ کیہڑا میچ کر کے تہانوں بڑی خوشی ہوئی، مینوں، ویسے تے بڑے میچ کیتے نیں، کوئی وی ایسا نہیں کہ جدوں کالجاں دے میچ ہوئے، سکولاں کالجاں دے میچ ہوئے عتیق سٹیڈیم لاہور، تے اوتھے میں پہلی واری ٹی وی تے آیا تے اودوں مینوں بڑی خوشی ہوئی، بڑا چاء چڑھیا۔ اس توں بعد تے میں سمجھنا کہ کوئی تعداد ہی نہیں نا کہ کنے میچاں تے اسی فیر گئے آں۔ فیر وڈے ایونٹ کیتے، چھوٹے کیتے، ایہدے چ نیشنل نیں، پاکستان دی نیشنل چیمپئن شپ ہوندی ہے، جیہڑیاں پنج چھ کٹھیاں میں کلے نے کیتیاں۔ اس توں علاوہ نشان حیدر کپ صادق آباد 2013، ماشاءاللہ جی، زبردست۔ 2014، 2015، ایہہ 3 سال میں مسلسل کیتا، 5-5 دن۔ اور اچھا، حافظ صاحب، ایہہ دسو تسی، جیہڑے تہاڈے استاد سن، انہاں دے نال تسی کدوں اپنا ایہہ جیہڑا کم دا آغاز کیتا سی؟ کنے کو سال پہلے اپنی اس چیز نوں لے کے چلے سو؟ میں دسیا کہ جناب، 2003-4 توں میں انہاں نوں سننا شروع کیتا، استاد ہوراں نوں، تے اس توں بعد میں 2006 چ باقاعدہ کمنٹری مرالی والے پنڈ توں ایہہ شروع کیتی، گوجرانوالے دے۔ ویسے تے کافی پنڈ نیں جتھے کبڈی بڑی زیادہ ہوندی سی، اوہدے وچ پپناکھا اے، اوہدے وچ ساروکی چیمہ اے۔ لیکن پنڈ مرالی والا ایسا سی جتھے میری استاداں نال مطلب اکٹھ ہوندا سی، اسی اکٹھے فیر اوہناں دا شفقت دا ہتھ میرے تے ہونا تے اوہناں کہنا بئی مائیک پھڑ تے گل بات کر۔ سو میں سمجھنا کہ ایہہ کوئی وی بندہ اے، کسے وی مقام تے جانا اے تے اوہنوں پازیٹو رول ادا کرنا پینا اے۔ کجھ لوک کہندے نیں کہ جھکی ٹاہنی نوں پھل لگدا اے، لیکن گل ہور اے۔ گل ایہہ وے کہ پھل لگن توں بعد کوئی جھکدی اے تے اوہنوں جھکیا کہیدا اے۔ ایہہ پہلاں نئیں جھکدیاں، خالی پھل والی ٹاہنی تے نئیں نا، جیہدے تے پھل ای کوئی نئیں، اوہنوں تے جھکن دی لوڑ ای کوئی نئیں۔ جھکدی اودوں وے جدوں اوہدے تے پھل لگدا اے۔ سو میں سمجھنا کہ میرے استاداں ورگے استاد اللہ دی ذات ساری دنیا نوں دے، جنہاں نے مینوں ہمیشہ ای ایہہ ای سمجھایا کہ یار، کدی کسے دا حق نئیں کھانا اور ہمیشہ اپنی محنت تے تسی توجہ دینی اے۔ بہت بہت شکریہ حافظ صاحب، تسی اپنا قیمتی ٹائم کڈھ کے اپنا اظہار کیتا اے تے یار اپنے اظہار تے تسی کر دتے نیں۔ ماشاءاللہ تہاڈے استاد جیہڑے اصغر پہلوان، جیہڑے کہ ساڈے آلریڈی وی رحمانی نیوز چینل نوں اگے لے کے جا رہے نیں اور ساڈی شان نیں، اللہ اوہناں نوں سلامت رکھے۔ ماشاءاللہ اوہناں نے تہانوں ایتھے اک ویکھو 2003 توں لے کے اج دن تک اک بہت اچھا تسی نام پیدا کیتا اے کمنٹری دے اندر۔ اپنے اسی اس پروگرام نوں اختتام دی طرف لے کے جانے آں۔